مولا مشکل کشالی کرم اللہ وجہ الکریم وہوا علی آپ دا فرمان بھی واہ شان بھی واہ مولا علی فرمایا الا تستحیون الا تغارون یترک احدکم زوجته بین الرجال تنظر الیہم وینظرون الیہا پاک علی دا فرمان نہ ہوئے میں گردن کٹا دے گا مولا علی فرمایا ہے توانو حیا نہیں ہوندی غیرت نہیں ہوندی الا تستحیون اپنی عورت غیر مردہ کے اندر بھیج دیو غیر مرد تواڈی عورت وال ویکھ دے تواڈی عورت غیر مردہ وال ویکھ دی علی فرمایا تواڈے اندر غیرت نہیں فرمایا اپنی عورت غیر مردہ بھیج دیو غیر مرد تواڈی عورت وال ویکھ دے تواڈی عورت غیر مردہ وال ویکھ دے تانوں حیا نہیں ہوندی ہوئے معلوم ہویا علی غیرت دا پہاڑ سا علی دا منن والا بھی غیرت دا پہاڑ ہو اپنے پیر دے نقش قدم تے ہو سی اج قدم خدا دی جیڑا ساڈا حالات ہویا پیا بیبیاں دا پردے والا تے تے نہ ہی کوئی جیڑا پردے دی گل کرے چا بس برادری پے جا مولوی ہے پردہ مولوی واسطے نہیں خالی سب مسلمانوں دی بیبیاں دے پردے پڑھا قرآن سبحان اللہ قرآن پڑھا ہائے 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 توجہ نال بول سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لبیک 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنہ توجہ میرے بھائی خطاب دا کوئی فائدہ نہیں عمل چلائے عمل ہن وقت بڑا گزر گیا پیو دادے سارے آپ 80-60 سال آپ گزارے بیٹھے اگے اولاد ہے پھر انہاں دی اولاد ہے ہن بدل جائے پیچھا واپس موڑ ہاں نہ سنبھلو گے تو مٹ جاؤ گے ہندوستان والوں تمہاری داستان تک نہ ہوگی داستان واپس آ جاؤ انج دے مسلمان بنو کہ پوری دنیا دے یہود و نصارہ تسلیم کرن بجائے مسلمان ویکھنا پاکستان دے فلاں محلے کہ ویکھو کہ فلاں پہ کردہ تے فلاں پہ کردہ تے فلاں دی کڑی جناب جاج لگی ہے تے بھایا کوٹھی بائی مڑے تھی نو آدھے تو جیویں کیویں کر اوکھی سوکھی ہو جاج تو ہی بان تو بان بھایا وہ براڈو لئی ودا کوئی نوی آئیے فار چونور 80 لاکھ دی بھایا تے وہ تو بڑا مال ہے مڑ دیا تو ہی اوکھی سوکھی جیویں کیویں کر بان کوٹھی بنے نہ بنے چھپر ہوئے چھپر نہ ہوئے سڑک تے بیٹھا رہو می وسے پیا غیرت مولا دا کلام اللہ دا کلام سن اللہ فرمایا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی اللہ فرمایا زمانہ جاہلیت اور تمام بے پردہ نہ پھرو گھرا دے قرار پکڑو خیریاں رہو اس مبارک آیت کے اندر چار دیواری کے اندر رہنا عورت کا حکم ہے بار پھرنا زمانہ جاہلیت جڑا کفر شرک دا دور سی اللہ دے قرآن نے تشبیہ دیتی انہاں دی عورتاں وانگو بے پردہ نہ پھرو گلیاں بازاراں دے اندر گھر دے اندر ٹھہری رہو چار دیواری دا حکم اللہ نے قرآن فرمایا ہے دوسری آیت اللہ دا قرآن اللہ فرمایا یا ایوہ النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ فرمایا نبی پاک دی ازواج مطہرات اے نبی اپنی ازواج پاک نو فرما دیو تے تمام مومنے دے عورتوں نو فرما دیو وہ اپنی چادر چہرہ تے پا کے رکھن اس کے اندر جناب پردہ وے چہرے دا پورا جسم نو کھج کے رکھن چار دیواری پھر پردہ جسم ٹھاپ کے رکھن چلا بھی بادل چادر نو توجہ ہے
اللہ فرمایا لا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. اللہ فرمایا کہ عورت جڑی گھر دے اندر ہے چار دیواری دی ٹورے نا تے پیر گھرے آپ دے ہولی رکھے آہستہ آہستہ میں پولے پولے رکھے. کیوں کہ ان دے پیر والی جڑی زینت تھی نا جو اس نے گانا پایا پازیب وغیرہ کوئی ہے ان دی آواز کیونکہ اگر تیز رکھسی نا تو ان دی چھنکار دی آواز باہر نہ جائے. سبحان اللہ. ایڈی قیمتی ہے رب قرآن فرمائے ان دے پیر والے زیور دی آواز باہر نہ جائے. چوتھی آیت یہ تو جلوس کٹی کھلی ناٹ مارا چالی یہ تو اسلام ہوندہ تو انہاں دے قیمت کتوں دے گوں میں یہ خود کران دے انہاں نو پہ ڈالے پلسا دے بارو ہوندے حفاظت ہوندی پچھلے پیچھو بارو مالو دیں دے مالو جی ہاں اور میں خربان ڈال رہا دے صاحب وہاں دن بعض یہاں تون پر اتھے سے کوٹی دے جی ہاں تو استغفر اللہ جی ہاں کفر کلمات میں توجہ ہے بھائی اب بولے بالے چوتھی آیت اللہ فرمایا لا تخضعن بالقول کہ جدو غیر مرد نال شرعی مجبوری دے تحت تینوں کلام کرنا پائے جاوے تے اللہ دا قرآن فرما رہا ہے ان دے نال سخت کلام کرے پردے چ رہ کے نا سخت کلام کرے زبان دا لہجہ سخت رکھے ہاں جی نرم نہیں بولنا مت تیری نرمی دا فائدہ اٹھا کے تے کوئی شیطان ہو دے دل وچ وسوسہ پاوے تے کوئی کسی غلط امر والے پاسے تہاڈی رغبت نہ ہو جائے تو بول سخت جدو سخت بولے سے تے وہ جڑا باہر کھڑا ہو سکنا نکلے تے ہائی بڑی تکتی جڑی بولے نرم ہو سکنا جھٹ ہور ہی بولنا وا باہر والے جڑی تھڈو دفتر جاوے تاکہ سر مائکو میں سر میں اندر آ جاؤں سر آپ نہ کل ناراض ہو گئے تھے سر آپ نے میرے ساتھ مرحبا ہوٹل پہ چائے بھی نہیں پی سر سر جڑا نکال اور ڈیڑھ دی پیڑ نال مرد کہا میں نہ پڑھی لکھی نہ لوائے اے ہی ہوتی تھوڑیاں جو جڑی دیسی سادہ ان پڑھو ایک کے بندے دی راستے کہ انہوں پتہ ہے اس جانے نہیں باہر مائک میں ہاں جی جڑی پڑھی لکھی بھائی انہوں دفتر کا ٹائم ہو جائے یہ مار جاوے ان پر روز 8 بجے پہنچ وہ سکنا ہے بال بھی پھاتے لینا پانتے تھا اللہ کئی تو ٹھارتے سنتے بیٹھے تے کئی پلوتانے بیٹھے لیکن مولوی کاک نہیں چڑھا چلو اچھا پنجمی آ جاتی کچھ حصہ اللہ فرمایا یغضضن من ابصارہن یغضوا من ابصار مردوں نگاہ تھلے رکھو بیبیوں نگاہ تھلے رکھو جدو اٹھے گی نا پھر خاندان برباد کر دے آج 12 سال دے بچی کچہری گھسیٹ رہی ہے باپ غیر دنال گئی ہے گھسیٹ رہی ہے عزت داغ ہے قسم خدا دے یہ ایسا داغ ہے قیامت نو فرشتے نے دو سکتے قیامت تک کے داغ اے ہاتھ والی فلانی پیڑی دے اندر انجو یا فلانا سکیزی فلانا ہن کافر آج پورا زور پورا پیسہ سارے اسائشیں سہولیات وہ لا رہے مسلمان دی بیٹی گھر 4 دیواری نہ بیٹھے کیوں قرآن فرمایا 4 دیواری سخت بول جب شرع دی مجبوری دے تحت بولنا پا گیا سخت بول گھر پر ہولی اتنی پابندی اسلام لاوے عورت کے کہ تو عورت اپنے تے پابندی قبول کرے ہر حکم اللہ نے اسلام میں بنانے گھر بھی بیٹھے پردہ بھی کرے غیر الکلام بھی نہ کرے اپنی اصلی بھی حفاظت کرے ایسی فاسدار بھی کہ جو اس کی قوم کے اندر کہنا لگے بابا فرید سید بحری علی پیر باہو سلطان العارفین سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ
محفوظ پئی